جس کا نام محمد و علی ہے وہ کسی چیز کا مالک و مختار نہیں، مکہ نہ ماریاں کر کھچاں۔ فیصلے تواڈے کول کراونے نال جنہیں اس وچ کھچ والی گل کیڑی۔ میں کہ مینوں اے دس بھائی، اے کون بیٹھا ہے؟ اے جڑے محمد علی، قائد اعظم تے دا لقب ہے نا، نا اے دا محمد علی جی، نا اے محمد علی، اے ہو جا محمد علی، اس تو بغیر مولوی نو رن نہیں دئی۔ بس یار اس محمد علی تو بغیر مسیت نہیں بن، اس محمد علی تو بغیر نہ حج نہ زکات نہ روزہ، اینو منی ودا سبحان اللہ۔ اخش تو مگر عمر دراز، عمر دراز، اللہ خوش رکھے۔ اچھا چشتی جی، گل تو ڈاڈی اچھی کر گئی ہیں جی، قرآن چو ثابت کر گتے ہیں ٹھیک ہے، آخر حق ہے بھائی، گل جو طالب علم کرے وہ تو حق نہیں بڑھتا، تسلی کراوے قرآن حدیث۔ مولا علی کرم اللہ جل کریم دی پاک ذات، آپ دے قدمہ دی دھول نو کروڑا سلام۔ دلیل پیچھے دینا پہلو گل کر لوں، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو دی پاک ذات گورنر ہن مدائن دے، حضور دا سچا صحابی، آپ وصیت کیتی آئی بھائی میرا جنازہ علی پاک پڑھے، ہزار میل دا سفر ہے، مولا علی پاک مدینے پاک کے چن تے سلمان فارسی پاک مدائن چن، آپ نو اطلاع پہنچی جو سلمان فارسی پاک دا وصال ہو گیا، قسم خدا دی علی پاک عشاء دی نماز مدینے پاک پڑھی ہے تے وقت آ کے عشاء تو بعد سلمان فارسی دا جنازہ پڑھا کے فجر دی نماز مدینے پاک واپس۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ مولانا محمد یوسف نگینہ صاحب ہوئن وڈا عالم تے پیر آئی فیصل آباد، انہاں ایک گل لکھی ہے تے ایڈا سچا عالم آئی کہ علامہ محمد منیر احمد یوسفی صاحب لاہور دے بہت بڑے عالم شخصیت ہیں اور بعمل اے انہاں دے مرید ہیں، توجہ ہے۔ چلو قرآن شریف تے سچا میں پڑھنا، تھوڑا جا ایں جٹاکی انداز ای تسلی کرا لوں۔ داتا حضور سبحان اللہ، کتاب دا نام عبدالیہ، وڈی کتاب ہے تے جی چھوٹی کتاب دا جاٹا والا لین چھوٹے مولوی، تا حضرت قبلہ سونے علامہ اسد صاحب دے ابا جان جڑے مفتی محمد امین صاحب رحمت اللہ، انہوں نے کتاب معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رسالہ ہے، وہ انہوں نے لکھے ہے کہ محمود غزنوی علیہ رحمت دے پاک دور چ، توجہ ہے، ایک ہندو بے ایمان آ گیا، آپ دی عدالت لگی ہوئی کچہری شہنشاہ دی، تے او ہندو عالم پیادہ ہے، پیر محمود غزنوی صاحب بادشاہ صاحب میں تیرے مسلمان عالم نال کروں گا مقابلہ۔ داتا حضور فرماتے ہیں مینو الہام ہویا بس جیویں ہووے اتھے اپڑ، خیر میں ہندو دی اپنا تو پہلو اپڑ گئی ہوں، اس سوال کیتا بھائی میں روحانی پرواز کرے نا تو آڈا کوئی مسلمان دسے جو میں کتھے اپڑے، جس لیے اسے گل کیتی نا تا داتا حضور فرماندن میں اٹھی کھلو تو میں آ کے ہندو آ سر اندیپ دے شہر دے نالے کھیت اتھے مرچاں گڈیاں ہوئیں تے ماما بہنا دیاں مرچاں چوندیاں کھلوتیاں تو اتھے اپڑے تے نشانی اے جو اگاں درختاں دے نال دو ہاتھی بھی بدھے کھلوت تو اتھے اپڑے